اس بین نو عمر کہندا ہے اے میری بین ہن احسان کر اپنے بھائی تے مہربانی کر جس دربار دے اندر منڈی مارکیٹ دا تاجر آئے صدیق اکبر بن جائے جس دربارے گور بہار دے اندر نوجوان 10 سال دا لڑکا آئے مولا مشکل کشا بن جائے اور جس دربار دے اندر کالے رنگ دا وکن والا در بدر حبشی غلام آئے کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھن والا مؤذن بن جائے جس دربارے گور بہار دے اندر عبداللہ بن مسعود ابو جال دیاں بکریاں چران والا آئے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے علم دا خزانہ بڑھا چھڑیا او جلدی کر میری بہن جتھے عمر سوار دے لے چلو مت عمر دی جاوے عمر ضائع اندر اس دربار دے اس دربار چلنے چلو سی اپنے دل دی دعائی بھی پیش کر لینے ہر عاشق دے سینے چوے صدا تے نکل دی رہندی ہر بندہ تڑپ کے ایتے کہندہ رہندہ ہے قسمت میں میری چین سے جینا لکھ دے ڈوبے نہ کبھی میرا سفینہ لکھ دے اور جنت بھی گوارا ہے مگر میرے لیے کاتب تقدیر مدینہ لکھے دے جنہوں مدینے دے شوق اچھی بولے سبحان اللہ جنہوں یہ اور اچھی بولو سبحان اللہ پتہ چلے فاروق اعظم سرکار دی بارگاہ سر لین والا ان سر لین نہیں چلیا سر دین واسطے چلے کیسا عظیم انقلاب ہے اجے دربار مصطفیٰ دے اندر پہنچا بھی نہیں نگاہ مصطفیٰ دا شکار بھی نہیں ہویا پر یارو میرے مصطفیٰ دی دعا سی نا جڑی رات نو سرکار نے منگی سی مولا عمر دے دے ہے مولا عمر دے دے حضور دی دعا ہے نا جن تے آمین کہنے والے صدیق اکبر سن جن تے آمین کہنے والے حضرت بلال سن عبداللہ بن مسعود سن بڑے بڑے جلیل القدر سے ہے سن غریب کسے کو کپڑا ہے تے کسے دا جسم ننگا ہے لیکن آمین کہنے والے وہ عظیم شخصیات نے وہ دعا کی میں رد ہو سکتی ہے جڑی حضور دی مبارک زبان مبارک چ نکل جائے بولیے سبحان اللہ اس واسطے سرکار دی دعا دے متعلق اعلیٰ حضرت فاضل بریلوی فرماندے نے اجابت کا سہرا عنایت کا جوڑا اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن پر کے نکلی تو آئے محمد مل کے بولو ذرا سبحان اللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چل پہ آپ دی بین بھی نال تلوار ننگیے بلار چو گزر دے جا رہے نے پر دوستانی عزیز بین دے ویڑے تک آن تک آپ دا دماغ بھی اور سی سوچ بھی اور سی خیال بھی اور ان خیال بھی بدل گیا سوچ بدل گئی دوستانی عزیز اپنی عقل دے زاویے بدل گئے ادھر میرے کریم نبی علیہ السلام دار ارقم دے اندر جلوہ کرنے صحابہ کرام بیٹھے ہوئے نے حضرت امیر حمزہ دروازے وچ ننگی تلوار لے کے پہرا دین والے صحابہ کرام نے تکیا بازار دے اندر عمر آدھا نظر آیا تلوار بھی ننگی ہے صحابہ ڈر گئے گھبرا گئے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ کیوں گھبرائے تھوڑے چہرے تے پریشانیاں کیوں آئیاں عرض کردے نے سونیا عمر آ رہی ہے عمر کوئی عام بندہ نہیں عمر تے بلا آئیے گویا بلا آئیے میرے نبی نے مسکرا کے فرمایا میرے صحابہ آج عمر بلا بن کے نہیں تھوڑے نبی دی دعا بن کے آئیے عمر بلا بن کے نہیں پیاندہ انتظار پریشان نہ ہو گھبراؤ نہیں پریشانی ختم کرو حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے دروان تے پہرے دار آپ فرماون لگے ساتھیو گھبراؤ نہ عمر نوان دیو اگر ارادہ نہیں کہ تیسی سینے نہ لگاوان گے اگر برا ارادہ لے کے آیا آج اس دا سر میں دی تلوار نالی کٹ کے دور سٹ دیاں گا دوستان یدی پر منظر مختلف ہے جھک جھک کے فرشتے اس ماحول نو وکھن والے میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ دے اندر جدو عمر نے دہلیز تو اندر قدم رکھیا سرکار کھڑے ہو گئے اپنی مبارک چادر اتاری زمین تے بچھائی فرمایا عمر میری چادر تے قدم رکھیا عمر دیاں چیخاں نکل گئیاں رو کے عرض کرتے نے کملی والے آؤ اے کفار دے بت خانے وچ لگن والے ناپاک قدم تیری مبارک چادر تے رکھن دے قابل نہیں چادر اٹھایا تے سینے نہ لگایا چونکہ اکھاں تے رکھیا میرے کریم نبی علیہ
علیہ السلام دی بارگاہ دے اندر اپنے گلے وچ پٹا پا کے ہتھ جڑ گئے تے عرض کردے سونیا جتھے بلال نو اس ایمان دی دولت نال سرفراز فرمائے، کملی والے جتھے ادنا نو آلہ بنایا، تساں شقی نو سعید بنایا، تساں کانٹے نو پھل بنایا، تسی ریت دے ذریعہ نو ہمدوشے سریا بنا چھڈیا۔ اے عمر بھی خالی نہ جائے، اپنے کلمے دی دولت عنایت کر کے سونیا مینوں بلال دی صف شامل فرما لو۔ کلمہ پڑھیا، صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتا۔ کیسا بڑا انقلاب سرکار دے غلاموں، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سر لین واسطے آن والا ہن اپنا سر جھکا کے بیٹھا ہے۔ میرے کریم نبی علیہ السلام نے کلمہ پڑھایا، صحابہ نے بھی خوشیاں کیتیاں، نعرہ تکبیر بلند فرمایا۔ ادھر جبرائیل علیہ السلام آئے، عرض کردے نے سونیا اے صرف فرش زمین تے اس پیارے عمر دے اسلام لیان دیاں خوشیاں کوئی نہیں، میں تے کہ عرش برindہ ہر فرشتہ بھی خوشیاں مناتا نظر آیا ہے، کیونکہ عمر اسلام لے آ چکے نے، عمر مسلمان ہو گئے۔ ہن عمر عرض کر دینے سونیا کملی والیا میں تے ہن انج عرض کرنا سرکار چلو میں اگے اگے چلنا وا، کعبے دی دہلیز دے سامنے سجدہ کران گے، اوتھے جا کے نعرہ تکبیر بلند کران گے، اللہ کریم دے صدا نام دی صدا بلند کران گے۔ میرے لجپال نبی نے فرمایا عمر کسے اعلان کیتا سی جڑا کعبے دے سامنے نعرہ تکبیر لگائے گا، نماز پڑھے گا، سجدہ ریز ہوئے گا، ان دا سر تن تو جدا کر دیتا جائے گا۔ عمر رو کے عرض کردہ ہے سرکار او اعلان کرن والا بھی عمر سی، اج عرض کرن والا بھی عمر بن خطاب ہے، وہ اعلان بھی میں ہی کیتا سی، پر سرکار اج میں ہی عرض کرنا جے ساڈا دین سچا ہے، ساڈا قرآن سچا، ساڈے نبی سچا، ساڈے خدا سچے، پھر اسی کیوں نہ جا کے کعبے دے سامنے اپنے دین دا اعلان کریے۔ ہن منظر انج دا بن گیا، دو لائناں بنیاں صحابہ کرام دیاں، ایک دے انگے امیر حمزہ، دوسرے دے انگے سیدنا عمر بن خطاب چلنے نے، تے نعرہ تکبیر دیاں صداواں بلند ہوئیاں، کعبے دے سامنے آن کے نمازاں پڑھیاں، نالے اذاناں پڑھیاں، تے حضرت فاروق اعظم نے اعلان کر چھڈیا جیڑا چاہندا ہے میرے بچے یتیم ہو جان، جیڑا چاہندا ہے میری عورت بیوہ ہو جائے، جیڑا چاہندا ہے میری ماں میری لاش تے میت تے روئے، آئے میدان دے اندر عمر بن خطاب اج مسلمان ہو گئے، نبی دا غلام ہو گیا ہے۔ دوستان یہ سیدنا فاروق اعظم نے یہ عرض کی تھی سونیا ہو نہیں سکتا کہ میں کافر ہوں تے پھر بھی لوگ نمازاں لک کے پڑھن چھپ کے پڑھن، تے میں جے مسلمان ہو جاواں تے پھر بھی منظر ایسا ہوئے، نہ سرکار فرق بھی آنا چاہیے۔ جدوں آپ نے عرض کی تھی میرے کریم نبی علیہ السلام نے اس ویلے فرمایا عمر تینوں تے رب ذوالجلال نے فاروق اعظم بنایا ہے، اس حق اور باطل کے درمیان فرق کرنے والا او فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نو اللہ کریم نے ایسی عزت ایسی عظمت ایسی شان نال نوازیا کہ جنہاں دے متعلق میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم نے خود دعاواں منگیاں کہ اسلام اگر مضبوط دیکھنا چاہتے ہو، اسلام اگر طاقتور دیکھنا چاہتے ہو، اے مالک کائنات پھر کرم فرما، اگر پوری کائنات وچ اسلام دا بول بالا ہو جائے تو پھر عمر نو مسلمان کرنا ضروری ہے۔ او عمر جس دی ہیبت، جس دے جلال، جس دی طاقت عالم سی کہ مدینے دی سرزمین تے زلزلہ آیا، آپ اس وقت خلیفہ وقت نے آپ دے ہاتھ وچ درہ ہے کوڑا ہے، آپ نے زمین تے مارا تے فرمایا اجے بھی کمپنی ہے، اجے بھی تیرے تے لرزہ تاری ہے، تیرے تے عمر نے انصاف نہیں کیتا۔ روایتاں چاہندا ہے ہن قیامت آ جائے گی اس سرزمین تے دوبارہ زلزلہ نہیں آئے گا، کیونکہ فاروق اعظم دا فیصلہ سی، اور وہ فاروق اعظم جنوں اللہ نے اتنی جرت و بہادری عنایت فرمائی، لیکن خوف خدا دا عالم سی کہ آپ راتاں بھی اللہ دی بارگاہ چ روندے نہیں، اس قدر خوف خدا تو روئے، اس قدر روئے آپ دی اکھاں دے تھلے دو لکیراں بن گئیاں، رو رو کے آنسو چل چل کے دو نشان پہ گئے، اور نشان سن خوف خدا دے رون دی وجہ تو او فاروق اعظم پھر جڑا اتنا جری تے بہادر سی کہ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دا ہر غلام اس بات تے ناز کردہ سی، وہ میرا ایمان ہے قیامت تک عمر دی ذات تے اسلام ناز کردہ رہے گا۔ تائیوں تے بعض غیر مسلمان نے بھی لکھے کہ اگر ایک عمر دوبارہ اسلام دے اندر آ جائے تو پوری کائنات عالم دے اندر اسلام دا بول بالا ہو جائے، کفار دا وجود ختم ہو جائے گا۔ وہ عمر اکثر و بیشتر مدینے دی گلیاں دے تنکے اٹھا کے ککھ اٹھا کے کہندے ہوندے سن اے مالک کائنات عمر نو انسان نہ بنا میاں تنکا بنا دیندے تاکہ میں تیری بارگاہ بے کس پناہ دے اندر بارگاہ عالی چ حساب کس طرح پیش کراں گا، تنکا ہوندا تے حساب تے نہ ہو سکدا،
ہن میں انسان ہاں، مینوں اپنے کیتے دا حساب دینا پوے گا۔ او فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے اوپر حملہ ہویا 27 یا 28 ذی الحج نوں، اج چونکہ 26 ذی الحج ہے، لیکن آپ دی شہادت ہوئی 1 یا 2 محرم الحرام نوں، لیکن اسلام دا بدل جلیل، اسلام دے عظیم فرزند میرے مصطفیٰ کریم علیہ السلام دی دعا دے نال دامن مصطفیٰ نال وابستہ ہون والا، اسلام دی سر بلندی دا سبب بن والا، اسی اج اس واسطے آپ دا ذکر خیر کر رہے ہیں کہ جس محبوب دے آپ غلام نے، اگر غلاماں نال اسی پیار کریں گے مصطفیٰ بھی راضی ہون گے۔ اگر سیدنا عمر فاروق دا سی ذکر کر کے اپنے ایمان نو جلا بخش رہے ہیں، آپ دے کارنامے بے شمار نے، اور اتنے باکمال کارنامے فاروق اعظم رضی اللہ تعالی، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ، آپ فرماتے ہیں گرمی دے دہاڑے سن اور سیدنا فاروق اعظم مدینہ پاک دی بستی دے اندر اپنا کرتا اتار کے خود سی رہے ہیں، پابند لگا رہے ہیں۔ اچانک جی میں آج گرمی شدید اس طرح آپ نو گرمی نے سورج دی گرمی نے جدو آپ دے جسم مبارک نو جلسایا، آپ نے آسمان ول تکیا، سورج ول، اے میرے رسمن یہ آپ ویکھ لینا ہے کہ سورج بڑا گرم ہے، آپ بولے کوئی نہیں، دل دے اندر خیال آیا کہ سورج بڑا گرم ہے، بس آپ نے سوچیا سورج بے نور ہو گیا، چوتھے آسمان تے چمکن والے سورج دی روشنی ختم ہو گئی، سورج آپ دی اکھ برداشت نہ کر سکا، صحابہ دوڑے حضور دی بارگاہ عرض کردے نے کملی والے آقا ایویں لگدا ہے جویں قیامت برپا ہو گئی، مدینے دیاں گلیاں بے نور ہو گئیاں، سورج دی روشنی ختم اور ظاہر ہو گئی۔ میرے مصطفیٰ نے مسکرا کے فرمایا میرے صحابہ یہ قیامت نہیں آئی، یہ میرے فاروق دی کرامت سامنے آئی۔ فرمایا بلاؤ فاروق اعظم نو، صحابہ کرام بلا کے جدوں حضور دی بارگاہ چ لے کے آئے، میرے کملی والے نے پوچھا فاروق اعظم جی سونا، فرمایا سورج نو غصے نال کیوں تکے؟ رو کے عرض کیتی آقا میں غصے نال نہیں تکیا، میں تے کپڑے سی رہا سی تے میری نظر اچانک اٹھیاں کہ سورج بڑا گرم ہے تے بولیا بھی کوئی نہیں، صرف دل دے اندر خیال آیا۔ میرے آقا لجپال نے فرمایا عمر سن لے، جدوں تک تو سورج دی خطا معاف نہیں کرے گا اللہ دا نور واپس نہیں لوٹائے۔ پھر عمر فاروق رضی رو کے حضور میں تے اس دی خطا نو معاف کیتا، سورج دی روشنی بحال ہو گئی۔ اندازہ کرو کہ دنیاوی طاقت تے نہیں آئی نا، یہ کوئی بادشاہتی طاقت تے نہیں آئی، سرمایہ داری جاگیرداری ذمہ داری دی طاقت تے نہیں آئی، یہ غلامی مصطفیٰ دی طاقت سی، یہ ایمان دی طاقت سی کہ وہ فاروق اعظم جن دے کول ایک دور 27 سال دی عمر بچڑا قابو نہیں آیا، آج 60-70 سال دی عمر میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دا غلام میدان عرفات دے اندر لکھاں حاجی نے آپ خطبہ دے رہے نے، اچانک خطبہ دیندیاں آپ دے اتھرو ڈل گئے۔ لوگوں نے عرض کی حضور شریعت قرآن و حدیث دے تسی فرمودات عالیہ سنا رہے ہو، اچانک رون دی وجہ کی فرماتے نے مینوں اس میدان دے متعلق ایک واقعہ یاد آ گیا، ایک بات یاد آ گئی زندگی دے ایک عظیم۔ آپ لوگوں نے پوچھا کیسا واقعہ؟ لوگوں نے کہا حضور لکھاں لوگ تہاڈا فرمان سن تسی رو رہے ہو، اٹھنی تے بیٹھ کے خطبہ دین والے۔ فرمایا ایو میدان سی، میدان عرفات ہے، اٹھ چراندہ سی جوانی دے عالم۔ ایک دفعہ میرے کو ایک اٹھ قابو نہیں آیا، اٹھ دور نس گیا، میرے باپ نو بڑا پیارا سی، شام تک میں اٹھ نو قابو کرنے کی کوشش کی، دور نس گیا۔ میرا باپ مینوں لبن واسطے آیا، انہیں پوچھا میرا پسندیدہ اٹھ کتھے؟ میں کہا میں تو قابو نہیں آیا، نس گیا۔ باپ نے لاٹھی نال ماریا اور مینوں کہندا سی عمر تو اتنا نالائق ہے کہ تیرے کو جانور قابو چ نہیں آندے۔ اج ویکھو حضور دی غلامی نے کیسا اعجاز بخشیا ہے، اج ویکھو سرکار دی غلامی نے کیسے رنگ لگائے۔ کدی جوانی دا عالم سی، گرانڈ ڈیل نوجوان سی، اس وقت فولادی بازو سن، لیکن اٹھ قابو چ نہیں آئے۔ اج حضور دی غلامی دا صدقہ بال سفید ہو گئے، کمر چک گئی، نظر کمزور ہے، پھر بھی لکھاں لوگ سر جھکا کے میرا فرمان سن رہے ہیں۔ بندہ وہی سی، بندہ نہیں بدلیا، بندہ وہی سی، لیکن اس وقت طاقت بھی ایسی، جوانی بھی سی، لیکن جانور قابو چ نہیں آتے سن۔ بندہ وہی ہے، لیکن فرق کی پیا اس گڑے سرکار دی غلامی دا پٹا آ گیا ہے، سینے دے اندر ایمان دی شمع روشن ہو گئی، اور ایمان دی طاقت ویکھو کہ اس وقت سورج بھی آپ دی فرما برداری کر رہی ہے، جانور بھی آپ دی فرما برداری، زمین بھی آپ دی فرما برداری کر رہی ہے۔ یہ ہے میرے مصطفیٰ دی غلامی، رسول خدا کی غلامی میں کیا ہے، ذرا تم غلامی میں آ کر تو دیکھو۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے، آمین بجائے۔